علیکم جی۔ اج اسیں آئے آں جی چک نمبر 273، جیم بے ماہلاں گوندیاں، جنہاں چوں سردار صاحب کینیڈا چ رہندے آ، ہرجیت سنگھ، اوہناں دا ایہہ فرمائش سی بئی ساڈا پنڈ دکھاؤ۔ تے میں اوہناں نوں کہیا جدن میں پنڈ گیا تے تہانوں دکھاواں گا۔ ہن آہ ملاقات کردے آں جی بابے ہوراں نال۔ ایتھے فوتگی ہوئی سی، اسیں ایتھے بیٹھے سیگے۔ چلو اسیں کہیا آئے آں، چلو تہاڈی فرمائش وی پوری کر دئیے۔ ہیں جی۔ تے بابا جی تسیں دسو، تہاڈا پچھلا پنڈ کیہڑا؟ کیہڑی جی؟ اچھا۔ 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 ہاں جی۔ ہاں جی۔ مکیریاں۔ اچھا۔ اچھا جی۔ جی۔ تہاڈی عمر کنی سی اودوں؟ عمر کنی سی تہاڈی اوس ٹائم؟ فیر تاں تہانوں ماشاءاللہ پتا سارا۔ ہاں جی۔ اچھا۔ تے آہ پنڈ کیہڑا تہاڈا؟ تے ایہدے لاگے لاگے پنڈ کیہڑے آ؟ ہاں۔ ہاں ہاں، نہر توں پرے آ۔ خیر والا بنگلہ تے آہ کیہڑا بنگلہ ایدھر؟ تے آہ امی پور بنگلہ۔ اوہ امی پور بنگلہ۔ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈے والد صاحب دا ناں کی سی؟ تے دادے دا ناں؟ شہاب دین۔ اوتھے تہاڈے کوئی بندے جیہڑے سیگے چڑھدے سر، نکلدے سر دے، چودھری ٹائپ دے بندے، تے اوتھے تہاڈے پنڈ کیہڑے سیگے؟ اوہ سیگے پٹھاناں تے نمبرداری سیگی۔ اچھا۔ علی احمد خان۔ ہاں جی۔ تے غلام رسول نال سی۔ کنیاں لمبڑداریاں سی؟ لمبرداریاں اکو سی، پنڈ تاں بہت وڈا سی، لمبردار اکو سی۔ اکو ہی سی؟ اکو ہی پتی سی؟ اکو پتی۔ اچھا۔ تے زیادہ برادری کیہڑی بیٹھی سی اوتھے؟ زیادہ برادری راہی سی۔ تسیں وی راہی آ؟ اچھا۔ راہی سیگے زیادہ۔ تن چار گھر اوہناں دے سیگے۔ اچھا۔ باقی 30 دا اک محلہ سیگا۔ اچھا۔ باقی سارے راہی یا پٹھان سی، پٹھان تھوڑے سی۔ اچھا جی۔ اوہ سیگے امیر بندے، ملازم سی، کوئی آئی ٹی، کوئی۔ جی۔ تے جدوں تسیں ایس پنڈ چ آئے، ایتھے کنی کو آبادی سی؟ ایتھے آبادی سکھ سیگے، اوہ چلے گئے اوتھے۔ آبادی اک بندہ سیگا ساڈا موچیاں دا۔ اچھا۔ نواب موچی اوہنوں کہندے سی۔ جی، جی۔ جی۔ باقی اچھا۔ اچھا۔ کنے مربعے آ ایس پنڈ دے؟ ایس مربعے دے نمبر تاں ہیگے۔ اچھا۔ اوہ مربعے دا وی سیگا۔ اچھا۔ تے چرنا سنگھ دا بڑا ناں سنیا ایتھے تہاڈے پنڈ دا، ماہلاں دا، کہندے 2، 4، 5 سال بعد گیا اوہ ایتھوں۔ چرنا، ہاں۔ ہاں جی، چرنا۔ تسیں دیکھیا وی ہونا اوہ۔ اچھا۔ ہاں ہاں، ایداں ہی دسدے آ۔ بعد چ فیر گیا۔ اوہدا منڈا کوئی ہن پتا لگیا سانوں، رابطے رہندے نیں بندیاں نال۔ تے اوہ کہندا بیٹا، منڈا، کڑیاں ہی آ دو اوہدے۔ تے اوہدے رشتے داراں نے سانوں کہیا بئی ساڈا پنڈ دکھاؤ۔ ہاں، اوہدا کلے کیہڑے سی جی اوہدے؟ 16 مربع سی جی۔ آہی مربع جتھے آپاں بیٹھے آں، ہن حویلی بنا لئی جی ایس چ۔ 24 مربع۔ اچھا، پنڈ دے نال 24 مربع۔ آہ جیہڑا بھٹھا لگیا سی باہر اگے تہاڈے، اسیں وی دیکھیا سی۔ اوہ بھٹھا وی ایسے رقبے۔ ایسے رقبے، پرنسپل صاحب دا۔ اچھا، ایسے رقبے سی۔ تے تہاڈا پنڈ کیہڑا جی پچھوں؟ ہیں جی؟ چوگیٹی۔ ضلع کیہڑا؟ سارے جلندھری ہی آ ایتھے مینوں لگدا۔ اچھا، تہاڈی برادری کیہڑی آ؟ اچھا، میاں برادری۔ تے تہانوں ہوش آ کوئی اوس ٹائم دی؟ صحت ہے آ بزرگاں دی چنگی آ تہاڈے نالوں، تے تہاڈی پیدائش ایدھرلی آ۔ ہاں جی، ہاں جی، صحت ایہناں دی چنگی آ ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ ایہہ اسیں ایس کر کے اوہ پنڈ دکھاؤنا، نالے ہن تھوڑا ماحول بن گیا وی گلاں باتاں کر کے اوہناں نوں بھیجاں گے، ویڈیو چڑھاواں گے اپنے یوٹیوب چینل تے۔ اوہ سانوں باہروں فیر کہندے رہندے، ساڈا فلانا پنڈ دکھاؤ، فلانا دکھاؤ۔ ہیں جی۔ تے تسیں دسو جی بزرگو، تسیں دسو ہن۔ پچھو جی۔ تہاڈا پنڈ کیہڑا پچھوں؟ کوجھے جی۔ کوجھے بہت بیٹھے آ ایتھے کوجھیاں دے۔ سارا پنڈ ہی کوجھے تقریباً۔ برادری کیہڑی آ؟ جٹ۔ کیہڑے جٹ؟ کوجھے ہی جٹ آ۔ اچھا، تہاڈی گوت ہی کوجھے آ؟ ہاں جی، گوت ہی۔ گوت ہی کوجھے آ۔ کوجھا کیہڑے شہر چ سی؟ پنڈ سیگا جی۔ تے ہاں، کیہڑا ضلع کیہڑا سی؟ ضلع جلندھر۔ ضلع جلندھر۔ تحصیل؟ تحصیل وی جلندھر ہی۔ تے ایہہ کس پاسے نوں سی؟ نال نال کوئی پنڈاں دے ناں یاد آ؟ شام 84 قصبہ سی، اوہدے نزدیک ساڈا پنڈ سی۔ مشہور آ۔ آہ مجیب الرحمٰن شامی اوتھے دا جیہڑا اینکر بہت وڈا اپنا پرانا بابا، ایہہ وی اوتھے تے شام 84 دا ہی آ۔ صحیح ہے جی۔ ہاں جی۔ تے شام ہور پنڈ کیہڑے سی لاگے لاگے؟ میں تقریباً سن 44 دی پیدائش ہے میری۔ اچھا جی۔ تے مینوں زیادہ نہیں، کوٹلا تے نہال۔ اچھا۔ تے ایتھے لاگے لاگے پنڈاں دی بڑیاں بڑیاں ہستیاں ہوئیاں تہاڈے۔ طارق عزیز جیہڑا ہویا، اوہ وی ایتھے دا ہی آ، تہاڈے لاگے دے، شام 84 دا لاگے دا۔ ہیں جی؟ طارق عزیز فوت ہو گئے آ۔ ہاں جی، ہاں جی۔ ہیں جی؟ نہیں، پہلاں ساہیوال بیٹھے سی آ کے، فیر اوہ لاہور چلا گئے جی پڑھ لکھ کے نا۔ بڑا ناں کمایا اس بندے نے۔ بڑا ناں کمایا اس بندے نے۔ تے اوہ وی ایتھے دا سی، عزیز اوہدا والد سی، اوہ وی جلندھر دا سی۔ ہاں جی۔